رنگ ذہنی آزمائش کے سنگ مٹھے مٹھے اسلامی براؤ تے مدنی چینل کو دیکھن آلو اج اسا صلہ رحمی دے بارے وچ کچھ نہ کچھ سنن دی کوشش کری سو انشاءاللہ عزوجل حالی میں سرائی کی زبان سکھدا ودا تے تاکو ڈساون وچ کوئی غلطی تھی ونجے تا میں کو معاف چھ کری جو مٹھے مدنی آقا صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان جے دا مفہوم ہے جیڑا اللہ عزوجل تے قیامت تے ایمان رکھیں دے اون کو چاہیدہ ہے کہ او صلہ رحمی کرے نمبر دو قیامت دے ڈی اللہ عز و جل دے عرش دے سائے تلے ترائے طرح دے لوک ہوسن جے وچ ہک صلہ رحمی کرن والا ہوسی نمبر ترے رشتے تراؤن والا جنت وچ کئی نہ ویسی نمبر چار لوکا چو ساریاں تو چنگا او ہوسی جڑا قرآن پاک دی تلاوت کثرت نال کریندا ہوسی بہو زیادہ متقی ہووے نیکی دا حکم ڈیوڑ تے برائی تو روکیندہ ہووے تے سب تو زیادہ صلہ رحمی یعنی رشتے داراں نال چنگا سلوک کرانا رہا ہووے نمبر پنج بے شک ساریاں تو چنگا صدقہ او ہے جیڑا دشمنی کرن والے رشتے دار تے کیتا ونجے نمبر چھی جیڑی قوم وچ رشتے تراؤن والا ہووے اون قوم تے اللہ تعالی دی رحمت نی تھین دی نمبر ست جے کو اے چنگا لگدا ہوئے کہ جنت وچ اون کیتے کوٹھی بڑائی وجے اون دے درجات اچے کیتے ونجن اون کو چاہیدا ہے جیڑا اون تے ظلم کرے اون کو معاف کر دے وے تے جیڑا اون کو محروم کرے تا اون کو دے وے تے جیڑا اون دے نال رشتہ تروڑے تا اون دے نال رشتہ جوڑے صلہ رحمی کرن دے ڈا فائدے نمبر ایک اللہ سائیں دی رضا مندی ملدی ہے نمبر دو لوکا دی خوشی دا سبب ہے نمبر ترے فرشتے کو خوشی تھیندی ہے نمبر چار مسلمان اون دی تعریف کریندن نمبر پنج شیطان کو عید دکھ پجدے نمبر چھی عمر وددی ہے نمبر ست رزق وچ برکت تھیندی ہے نمبر اٹھ مرن آلے پیو ڈاڈا خوش تھیندن یعنی وہ مسلمان والد دادا اور رشتے دار ان کی ارواح جو ہے وہ خوش ہوتی ہیں سبحان اللہ نمبر نو آپس وچ محبت وددی ہے نمبر ڈاہ مرن دے بعد اون دے سباب وچ ودارا تھی وندے کیوں جو لوگ اون دے حق وچ خیر دیاں دعاواں کریندن سبحان اللہ اللہ سائیں ایسا سارا کو پیار محبت اتفاق نال رہن دی تے صلہ رحمی کرن دی توفیق دے وے آمین بجاہ نبی الامین صلی اللہ تعالی علیہ وسلم تہاڈی آپ کی سرائی کی ٹھیک رہی جناب چلیں جناب اب سوال ہے اور یہ جواب بھی سرائی کی زبان میں ہی دینا ہے ٹھیک ہے تو دیکھیں کون دیتا ہے صلہ رحمی دے کوئی بھی چار فائدے دسو بٹ جواب سرائی کی وچ دینا ہے چلیں جناب وچ دینا ہے ہاں صلہ رحمی دے کوئی بھی چار فائدے دسو آ جائیں جناب وہ کھڑے آپ اٹھائے انہوں نے آگے آ جائیں ایک اسلامی بھائی موجود ہے جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ محمد کلیم اتاری جی اللہ تعالیٰ دی رضات حاصل تھیندی ہے اور فرشتے مومن نال خوش تھیندن اور شیطان کو اندے کولو دکھ پہنچ دے پیو ماں جرے انتقال کر ونجن یا ڈاڈے انتقال کر ونجن انہیں دی روح خوش تھیندی ہے سبحان اللہ سبحان اللہ تواڈا ثواب صحیح من گھندو انشاءاللہ سبحان اللہ سارے رلتے نعرہ لگاؤ غیبت دے خلاف جنگ جاری راسی جاری رہے گی نہیں جاری راسی ٹھیک ہے غیبت دے خلاف جنگ جاری راسی نہ غیبت کری سوں نہ غیبت سن سوں انشاءاللہ محبت دے چور چغل خور چغل خور مسجد برو تحریک جلدی راسی انشاءاللہ عزوجل چلیں ہمیں تو ہمارے اسلامی بھائیوں نے سرائیکی زبان میں نعت کے بھی کچھ اشعار دیے ہیں تو سنا ہے یہاں سے میرے ساتھ کوئی پڑھیں گے انشاءاللہ ایک آپ شروع کریں تو مل کے سرائیکی کے ایک دو شعر بھی پڑھتے ہیں انشاءاللہ یاس انشاءاللہ صلو علی الحبیب وندی تاو پئیے بادے سبا مر
مدینے ویندی تا اووے پئی میڈا مرض طبیبو کے وے بلا لبے سو میڈا مرض طبیبو کے وے بلا لبے سو میڈا مریض دل میڈا مریض دل بادِ سبا مدینے دکھیاں دا حال چئی ون دیویں سنا مدینے سبحان اللہ سبحان اللہ. چلیں امید ہے کہ ہمارے سرائی کی عاشقان رسول کے دلوں میں خوشی داخل ہوئی ہوگی. دعوت اسلامی آپ سب کی ہے, ساری قومیں ساری دنیا کی مسلمان قومیں ہماری ہیں, کبھی زبان کی وجہ سے کسی کو حقیر نہ جانے. سرکار